والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث۔ سامعین محترم، اج دے اس خطبہ جمعہ دے اندر سورۃ الضحیٰ دا ترجمہ اور تفسیر دا ذکر کیتا جائے گا۔ یہ سورت مکی سورت ہے اور اس سورت دیاں 11 آیتاں نے۔ انہاں 11 آیتاں دے اندر اللہ خالق و مالک نے میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی شان، مقام، مرتبہ اور آپ دے آن دا مشن او دا تذکرہ فرمایا۔ اس صورت دے نازل ہون دا پس منظر وے صحیح البخاری دے اندر حضرت جندب بن عبداللہ بیان کردے نے رضی اللہ تعالی عنہ، اشتکا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فلم یکم لیلتین او ثلاثا، کہ نبی علیہ السلام نبوت دے آغاز دے ہی رات دا قیام کریا کرتے اور آپ اپنے قیام اندر قرآن مجید دی تلاوت کر دے اور تھوڑی اونچی آواز دے نال تلاوت کر دے۔ اس صورت اس سیرت تو سب تو پہلا درس اور سبق ساڈے واسطے اے وے کہ انسان نو رات دا قیام کرنا چاہیے۔ اللہ تعالیٰ نے رات دے قیام نو، رات دی نماز نو بڑی شان، بڑا مقام اور بڑا مرتبہ عطا فرمایا۔ قرآن مجید دا اگر مطالعہ کیتا جائے تو پتہ یہ چلتا ہے کہ رات دا قیام پہلے نبیاں دی شریعت دے اندر بھی موجود سی۔ سورہ آل عمران اندر اللہ نے اہل کتاب دیاں باتاں بیان کردیاں اے بات ارشاد فرمائی، لیسوا سواء من اہل الکتاب امۃ قائمۃ یتلون آیات اللہ آناء اللیل۔ فرمایا یہود و نصارہ سارے ایک جیسے نہیں، انہاں چوں بعد ایسے ایمان والے بھی نے جڑے راتاں نو قیام کردے نے، اللہ دیاں آیتاں دی تلاوت کردے نے، وَهُمْ يَسْجُدُونَ، تے رات دیاں تنہائیاں اندر اپنے رب سامنے سجدے کردے۔ کہ پہلے نبیوں دی شریعت اندر بھی رات دا قیام اتنی اہم عبادت اور اہم نیکی، نبی علیہ السلام نو نبوت ملدیاں سار آپ نے رات دا قیام شروع کر دیتا۔ رات دے قیام دی اتنی شان، اتنا مقام ہے کہ قرآن مجید نے انداز بدل بدل کے ایدی ترغیب بھی دیتی ہے اور اہل ایمان دیاں جتھے خوبیاں اور صفتاں ذکر فرمائیاں نے، اس خوبی نو بڑا پہلے فہرست تے پہلے نمبر تے بیان کیتا ہے کہ اللہ تعالیٰ دے قرآن نے اس انداز نہ ذکر فرمایا ہے۔ فرمایا میرے مومن بندے کانو من قلیلا من اللیل ما یہجعون، راتاں نو آرام تھوڑا کر دے نے، قیام کر کے انہاں دیاں راتاں گزر دیاں نے۔ کتے فرمایا تتجافی جنوبہم عن المضاجع یدعون ربہم خوفا وطمعا، جڑے اہل ایمان نے، میرے پیارے بندے نے، میرے نال پیار کر دے نے، میرے مومن بندے نے، انہاں دے پہلو بسترا تو رات نو الگ ہو جاندے نے، رب سامنے آہوزاریاں کردے نے، رب سامنے قیام رکوع سجدے کردے نے۔ کدے قرآن نے عباد الرحمان دیاں صفتاں بیان کردیاں فرمایا والذین یبیتون لربہم سجدا وقیاما، میرے ولیاں دیاں راتاں رات دے قیام اندر، سجدے اندر، رکوع اندر گزر دیاں نے۔ تو پہلا پیغام، پہلا سیرت دا درس آپ دی شان، آپ دے مقام اور مرتبے تو جو سانو نصیحت ملی ہے کہ رات دا قیام کرنا چاہیے۔ جس پیغمبر دی آمد دے نام تے لوگاں نے جشن منا کے سنت دیاں مخالفتاں کر کے طرح طرح دے پروگرام کیتے اور ہر انداز اختیار کیتا، بڑے کھیکن کیتے۔ اس پیغمبر دی آمد دا مقصد یہ نہیں سی کہ 12 ربیع الاول، 11 ربیع الاول، 10 ربیع الاول راتاں نو جا کے سڑکاں اندر کھڑے ہو کے چوکاں چرستے اندر اپنا وقت بھی برباد کرو۔ اب نظر دی آوارگی دا سامان، کنا دی آوارگی دا سامان، ڈانس کیتے گئے، گانے بولے گئے،
میوزک تے اور ڈول دی تھاپ تے بھنگڑے پائے گئے، اس پیغمبر دی آمد دا مقصد تے یہ سی کہ راتاں نو رب دے سامنے قیام کرو، کدی ہاتھ بن کے اللہ دیاں تعریفاں کرو، کدی سر جھکا کے رکوع اندر رب دیاں حمداں بیان کرو، کدی سر سجدے رکھ کے اپنی زبان تو اعلان کرو لا نوسی ثناء علیک انت کما اثنیت علی نفسک۔ اللہ تیریاں تعریفاں انیاں نے، میں جنہ بھی شکر ادا کر لواں میں تیریاں تعریفاں کرم دا حق ادا نہیں کر سکتا۔ سورۃ الضحیٰ تو پہلا پیغام، نبی علیہ السلام رات دا قیام کریا کرتے تو میں صحیح البخاری اندر پڑھے ہے آپ بیمار ہو گئے، بیماری دی وجہ تو 2 یا 3 راتاں نبی علیہ السلام قیام نہ کر سکے تے مکے والے جڑے کافر اور مشرک سن ہر لحاظ نال نبی علیہ السلام نو پریشان کر دے، تانے دیندے، مینے مار دے۔ ایک عورت نے نبی علیہ السلام نو تہجد دا بھی تانا مار دیتا تے آندی ہے لا ارجو ان یکون الشیطان کا قد ترکک، مینوں تے انج لگدا ہے تے شیطان تہاڈا چھڈ گیا ہے، 2-3 راتاں تو میں تہاڈے کلام دی او آواز نہیں سن رہی۔ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام اے دے تانے تے بڑا پریشان ہوئے، اللہ میں تیرا کلام پڑھنا تے اے آندے نے تسی معاذ اللہ شیطان نہ گلاں کردے ہو، رب دی گستاخی میرے پیغمبر کو برداشت نہیں ہوئی، دل اندر اتنی تکلیف کہ رب نے تکلیف نو دور کرنے واسطے تسلی دین واسطے پوری سورۃ الضحیٰ نازل کر کے آپ تے انعامات، آپ دا شان، آپ دا مقام، آپ دا مرتبہ ذکر فرمایا۔ میرے نبی پریشان نہ ہو، اے اپنی زبان تو جو بھی کہندے نے تہاڈا کچھ نہیں بگاڑ سکدے، تہاڈا مقام میں اونچا کر دیتا ہے تے جنوں میں اونچا کر دیواں ساری کائنات مل کے انہوں نیواں نہیں کر سکدی۔ پھر کیسے انداز نال اللہ نے تسلیاں دیتیاں، قرآن دے الفاظ تے غور فرمانا، لفظی ترجمے تے غور فرمانا، پھر میں دی مختصر تفسیر بیان کرنا۔ اللہ نے سورت نازل فرمائی، فرمایا بسم اللہ الرحمن الرحیم والضحیٰ، اللہ دے نبی جی مینوں ضحیٰ دی قسم ہے، چاش دے وقت دی قسم ہے، روشن دن دی قسم ہے، صبح دے وقت دی قسم ہے، واللیل اذا سجا، رات دی قسم ہے جدوں او چھا جائے، ما ودعک ربک وما قلی، نہ تانوں تواڈے رب نے چھوڑیا ہے نہ ہی تواڈا رب تواڈے تے ناراض ہویا ہے، ما ودعک ربک وما قلی وللآخرۃ خیر لک من الاولی۔ اللہ دے نبی جی زندگی دا ہر آن والا دن میں پہلا نالوں بہتر بنا دیواں گا، وَلَسَوْفَ یُؤْتِیکَ رَبُّکَ فَتَرْضَیٰ، تے میں رب تانوں انیاں عطاواں کر دیواں گا، انے انعام عطا کر دیواں گا، انے احسان کر دیواں گا کہ تسی اپنے رب تے راضی ہو جاؤ گے۔ فرمایا الم یجدک یتیما فآوا، اللہ دے نبی جی کیا تانوں اس رب نے یتیم نہیں سی پایا، یتیم پیدا ہوئے، فآوا اس رب نے یتیمیاں اندر تانوں رہن سہن دیاں جگہ عطا فرمائی، ہر لحاظ نہ تانوں پالیا، ہر لحاظ نہ تواڈیاں نگہبانیاں کیتیاں، ووجدک ضالا فہدا۔ اللہ دے نبی جی تسی مکے والیاں دیاں ساریاں حرکتاں ویکھ کے انہاں دا شرک اور کفر ویکھ کے بڑی تکلیف محسوس کردے سو تے تسی تواڈے کول طریقہ کوئی نہیں سی میں انہاں دی اصلاح کیویں کراں، طریقے تو بے خبر سو، میں رب نے اصلاح کرم دے سارے طریقے بھی تانوں سکھا دیتے۔ ووجدک ضالا، تسی بے خبر سو کہ میں کیویں انہاں نوں راہ راستے لے آواں، کیویں انہاں دی اصلاح کراں، فہدا، تے میں رب نے تانوں سارے طریقے بھی سکھائے، میں رب نے تانوں وحی دا علم عطا کر دیتا۔ ووجدک عائلا فاغنا، اللہ دے نبی جی تسی ضرورت مند سو تے میں رب نے تواڈیاں ساریاں ضرورتاں پوریاں کر کے تانوں غنی کر دیتا ہے۔ کیا میں تانوں غنی نہیں کیتا؟ ووجدک عائلا فاغنا فاما الیتیم فلا تقہر، اللہ دے نبی جی ہن کوئی یتیم تواڈے دروازے تے آ جائے، یتیم نو چھڑکنا نہیں، یتیم نو ڈانٹنا نہیں، یتیم تے غصہ نہیں کرنا، وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ، اللہ دے نبی جی اے نویں نویں لوگ نے نہیں انہاں نو سوال کرن دے طریقے دا پتا، اگر تواڈے کولوں دین دے متعلق سوال کرن انداز غلط ہوئے، فلا تنہر، دین دے علم سکھان اندر تساں انہاں نو ڈانٹنا نہیں، انہاں نو چھڑکنا نہیں،
اچھے انداز نال او دا جواب دے دینا ہے۔ وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ، کوئی علم دی گل پوچھے تے نہیں ڈانٹنا، کوئی مال دا مطالبہ کرے تے نہیں ڈانٹنا، سائل نو تساں ڈانٹنا نہیں۔ وَأَمَّا بِنِعْمَتِ رَبِّكَ فَحَدِّثْ، اللہ دے نبی جی جو رب نے تواڈے تے انعام کر دیتے نے انہاں نعمتاں نو تحدیث نعمت دے طور تے لوگاں اندر بیان کریا کرو۔ رب دیاں دتیاں نعمتاں رب دا نام لے کے لوگاں اندر بیان کریا کرو۔ تفسیر کی یہ فرمایا والضحیٰ واللیل اذا سجا، سونیا روشن دن دی قسم ہے، دن دے آغاز دی قسم ہے، صبح دے وقت دی قسم ہے، چاش دے وقت دی قسم ہے، واللیل اذا سجا رات دی قسم ہے جدوں چھا جائے، ما ودعک ربک وما کلا، میں دن رات دی قسم اٹھا کے کہہ رہا نہ تے میں تانوں چھوڑیا نہ میں تواڈے تے ناراض ہویا وا۔ مانا کی ہے دن چڑھیا ہوئے کسے نو شک نہیں ہوندا تے اس گل اندر بھی شک نہیں ہوندا، ہن دن چڑھیا تے اگوں رات ہی آونی ہے، کیوں جی شک ہے؟ دن چڑھیا ہوئے تے اگوں رات دے آن اندر کوئی شک ہے؟ جویں دن چڑھے تو بعد رات دے آن اندر شک کوئی نہیں، میرے پیغمبر اس گل اندر بھی شک نہیں، تیرے رب نے تینوں چھوڑیا بھی نہیں، تیرا رب تیرے تے ناراض بھی نہیں ہویا۔ کیسی قسم اٹھا کے رب نے میرے پیغمبر علیہ السلام نو تسلی دیتی ہے۔ دوسرا نقطہ دن رات دی قسم اٹھائی تے دسیا کی ہے کہ دن تو بعد جویں رات آندی ہے ایویں یہ رات آ جاندی ہے، کیوں؟ دن بنایا میں کم کاج واسطے، قرآن ہی پڑھو نا، وَجَعَلْنَا نَوْمَكُمْ سُبَاتًا وَجَعَلْنَا اللَّيْلَ لِبَاسًا وَجَعَلْنَا النَّهَارَ مَعَاشًا، فرمایا میں دن کم کاج واسطے بنایا ہے، دن نو کم کر دیو، رات نو آرام واسطے بنایا ہے، قیام واسطے بنایا ہے، رات نو آرام بھی کریا کرو، رات نو قیام بھی کریا کرو۔ مانا کی ہے جیڑی دن دی تھکاوٹ ہے رات نو آرام کرو گے میں رب تواڈے دن دیاں ساریاں تھکاوٹاں ہی ختم کر دیواں گا۔ ایویں جیڑا میری وحی دا علم ہے اے نور ہے، اے روشنی ہے، جدوں میں تواڈے تے وحی نازل کرنا اللہ دے نبی جی وحی دا بوجھ بڑا ہے، حالی نبوت دا آغاز ہے، مسلسل وحی تواڈے تے نازل ہوندی گئی، تسی وحی دا بوجھ برداشت نہیں کر سکدے، تاں میں وحی اندر کچھ وقفہ پانا، کوئی 2-4 دن بعد نویں وحی نازل کرنا تاکہ پہلی وحی دا بوجھ برداشت کر کے تھوڑی طبیعت سنبھل جائے تے پھر اگوں میں دوبارہ وحی نازل کراں۔ وحی دا رکنا ناراضگی دی دلیل نہیں، وحی دا رکنا میرے چھوڑن دی دلیل نہیں، وحی دا رکنا اے وے کہ وحی دا بوجھ بڑا ہے، میں وحی 2-4 دن اس واسطے نہیں کیتی تھوڑی طبیعت سنبھل جائے پھر میں نویں وحی نازل کراں۔ کیسے نقطے رب نے بیان کیتے نے۔ پھر تیسرا نقطہ فرمایا سونیا دن دی قسم ہے رات دی قسم ہے، مانا کی ہے جڑا دن چاڑدا رب تے جدوں رات رب پا دیندا ہے روشنی تو اندھیرا چھا جاندا ہے، تے کیا اس بات دی کوئی دلیل ہے کہ دن دی روشنی تو بعد اندھیرا ہو گیا تے رب ناراض ہو گیا؟ کیا رات دا آنا رب دی ناراضگی دی دلیل ہے؟ کیا رات دا آنا اللہ دے غصے دی دلیل ہے؟ نہیں، اے اللہ دی قدرت ہے، اے اللہ دی حکمت ہے، اے رب دا فیصلہ ہے، وہ علیم حکیم ہے، وہ دانا ہے، سمجھدار ہے۔ جویں دن تو بعد رات دا آنا اے اندھیرا چھا جانا اللہ دی ناراضگی دی دلیل نہیں، ایویں وحی تو بعد کچھ دیر وحی دا رک جانا اللہ دی ناراضگی دی دلیل نہیں۔ والضحیٰ واللیل اذا سجا ما ودعک ربک وما کلا، نہ تے تانوں تواڈے رب نے چھڈیا تے نہ ہی تواڈا رب تواڈے تے ناراض ہویا۔ مانا کی ہے ما ودعک ربک، تواڈے رب نے تانوں ویسے بھی نہیں چھوڑیا۔ ایک ہوندا چھوڑنا، وہ چھوڑنا کی ہے او دے نال ناراضگی نہیں ہوندی، ایک بندے نال تواڈا تعلق بنیا ضرورت ختم ہو گئی یا ویسے ہی کوئی ایسا معاملہ بنیا تواڈا او دے نال تعلق نہ رہیا، وہ میل جول نہ رہیا، روزانہ مل دے سو، ہفتے بعد ملاقات ہو گئی، مہینے بعد ملاقات ہو گئی، ہن اے چھوڑنا ناراضگی دی دلیل نہیں، نہ ناراضگی دی بنیاد تے وے۔ ما ودعک ربک، اللہ دے نبی جی تانوں میں ویسے بھی نہیں چھوڑیا، وما کلا، تے ایک ہوندا چھوڑنا ناراضگی دی وجہ تو کہ کسے بندے نال ناراض ہو کے بندہ او دے نال میل جول ختم کر لوے۔ فرمایا اللہ دے نبی جی نہ میں ناراض ہو کے چھڈیا نہ میں اونجی چھڈیا۔ کیا شان، کیا مقام اور کیا مرتبہ۔ فرمایا میں چھوڑیا نہیں، میں کیوں چھوڑدا، میں تے انعامات کرنے نے۔ اللہ دلیل کی ہے، فرمایا وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَىٰ، تہاڈی زندگی دا ہر آن والا دن پہلا نالوں بہتر بنا دیواں گا، پہلا نالوں اللہ بنا
بنا دیواں گا، پہلا نالوں زیادہ نعمتاں والا بنا دیواں گا۔ تین معنی نے اس آیت دے، وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَىٰ، تہاڈی دنیا دی زندگی ہر آن والا دن پہلا نالوں بہتر ہوئے گا۔ وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَىٰ، دوسرا معنی ہے وے دنیا دی زندگی تو بعد برزخ دی زندگی ہے، قبر دی زندگی ہے۔ اللہ دے نبی جی تہاڈی قبر و برزخ دی زندگی میں دنیا نالوں بہتر بنا دیواں گا۔ تیسرا معنی وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَىٰ، قبر و برزخ تو بعد حقیقی آخرت دی زندگی ہے۔ اللہ دے نبی جی او تہاڈی حقیقی آخری زندگی بھی میں اس دنیا نالوں بڑی بہتر بنا دیواں گا۔ تہاڈی ہر آن والی زندگی دا دن پہلے نالوں بہتر ہوئے گا۔ وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ، میں رب تہاڈے تے اینے انعام کراں گا کہ تسی راضی ہو جاؤ گے۔ واقعتاً رب نے پھر اپنی اس بات نو پورا کر کے وکھایا۔ ہر آن والا دن اللہ نے میرے پیغمبر علیہ السلام دا پہلا نالوں بہتر کر دیتا ہے۔ تھوڑے جے افراد سن، افراد بڑھتے جاندے نے۔ وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَىٰ، صحابی بڑھتے جاندے نے، امتی بڑھتے جاندے نے۔ وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَىٰ، دن با دن اللہ دے قرآن دا نزول ہوندا ہے، جویں جویں وحی زیادہ نازل ہوندی ہے۔ وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَىٰ، اسلام بڑھدا جاندا ہے۔ وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَىٰ، حتیٰ کہ او مکہ آغاز اندر آپ دی کیفیت کی ہے، بکریاں چرا کے چند کے رات تے میرے پیغمبر نے مزدوریاں کی دیاں۔ پھر او دن بھی آئے، اللہ نے مال غنیمت ڈھیر عطا کر دیتے، مال فیدے ڈھیر عطا کر دیتے، مال ہی مال میرے پیغمبر علیہ السلام نو اللہ نے عطا کر دیتا ہے۔ وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَىٰ، پھر ایسے حالات بھی آئے، صحیح البخاری اندر روایت موجود ہے، میرے پیغمبر علیہ السلام اعلان کریا کر دے، من تارک کلن، جیڑا بندہ اس حال اندر دنیا تو چلا جائے، او دے تے قرضہ ہوئے، او دی بیوہ ہوئے، او دے یتیم بچے ہون، فَإِلَيْنَا، او دی کفالت میں محمد صلی اللہ علیہ وسلم کراں گا۔ وَمَن تارک مالا فَلِوَرَثَتِهِ، تے جیڑا بندہ مال چھڈ کے ٹر جائے، میں مال نہیں لواں گا، مال او دے وارثاں نوں دتا جائے گا۔ کتھے چند رات تے مزدوری تے کتھے ہر ایک دی کفالت دی ذمہ داری، کس بات دی دلیل ہے؟ وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَىٰ وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ، رب دن با دن انعام کر دے گا، شریعت دی تکمیل ہو گئی، ختم نبوت دا رب نے تاج پہنا دیتا ہے، دن با دن انعام ہوندے جا رہے نے۔ دنیا دی زندگی دا ہر دن میرے پیغمبر واسطے اللہ نے بہتر بنا دیتا ہے۔ دوسرا معنی اللہ دے نبی جی دنیاوی زندگی نالو قبر تے برزخ دی زندگی میں تواڈی بہتر بنا دیواں گا۔ کیویں بہتر ہوئی ہے؟ ظاہر بات ہے دنیا اندر نعمتاں تے رب نے پھر بڑیاں کیتیاں، انعامات بڑے کیتے، پر دنیا دی زندگی دا حصہ ہے دکھ آ جانا، تکلیفاں آ جانیاں، مصیبتاں آ جانیاں، پریشانیاں آ جانیاں، بیماریاں آ جانیاں، اے دکھ سکھ دا سلسلہ تے چلدا ہی رہا۔ حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہا بیان کر دیا نے، صحیح البخاری اندر روایت موجود ہے، کہ میں آپ دی برزخ دی زندگی جڑی ہے اللہ نے دنیا نالوں بھی بہتر بنا دیتی ہے۔ حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہا زندگی دے آخری لمحات نے میرے پیغمبر علیہ السلام تکلیفاں دے اندر رب کولوں دعاواں کردے نے، اللہم انی علی سکرات الموت، عرشاں والیا موت دیاں بڑیاں سختیاں، موت دیاں بڑیاں تکلیفاں، اللہ موت دیاں بڑیاں بے ہوشیاں، اللہ انہاں حالات اندر میری مدد کر۔ جدو بیٹی فاطمہ نے اپنے ابو جان دیاں تکلیفاں ویکھیاں تے فرما دیا نے واہ کربا ابا، ہائے میرے ابو نو کنی تکلیف ہے، تے نبی پاک فرماندے نے اے پیاری بیٹی فاطمہ لیسا لا ابی کی کربن بعد الیوم، آج تو بعد تیرے ابو تے کوئی تکلیف نہیں آئے گی، آج تو بعد تیرے ابو تے کوئی دکھ نہیں آئے گا۔ کیوں؟ وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَىٰ وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ، اللہ نے میری دنیا دی زندگی نالو قبر و برزخ دی زندگی بڑی اعلیٰ بنائی ہے، ہر دکھ رب ختم کر دے گا۔ واقعاتاً پھر اسی طرح ہویا ہے، اما جان نے اسے بات دی گواہی دیتی ہے، جناب فاطمہ فرماندیاں نے فلما ماتا، جدو میرے پیغمبر وفات پا جاندے نے، اے حضرت فاطمہ
ماں فرماندیاں نے یا ابتاہ اجاب ربندا یا ابتاہ الی جبریل ننا یا ابتاہ من جنت الفردوس مأوا. اللہ دے نبی جی رب دا بلاوا آیا تے برد تساں قبول کر لیا ہے. اللہ نے سنیا بھیجیا ہے تے تساں اللہ دی دعوت نو قبول کر لیا ہے. یا ابتاہ الی جبریل ننا اسی جبریل نو تہاڈی وفات دی اطلاع دینی آواں. یا ابتاہ ابا جی سچ فرمایا ساجے لیس علی بی کے کربن بعد الیوم اج تو بعد تیرے ابو تے کوئی تکلیف نہیں آئے گی. کیوں نہیں آئے گی؟ من جنت الفردوس مأوا اللہ نے تہاڈا ٹھکانہ جنت الفردوس بنا دیتا ہے. دنیا دی زندگی نالوں برزخ دی زندگی رب نے اعلیٰ بنائی ہے. کیوں رب نے اعلیٰ بنائی ہے؟ بہتر کر دیتی ہے. اس وار کیویں بہتر ہے؟ میرے پیغمبر برزخ اندر اس جگہ تے ہی آرام کر رہے نے جدے بارے فرمایا ماں بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ. اللہ نے جنت دے باغاں چو باغ بنا دیتا ہے. وللآخرۃ خیر لک من الاولی دنیا دی زندگی نالوں برزخ دی زندگی رب نے اعلیٰ بنائی ہے. تیسرا معنی برزخ دی زندگی نالوں حقیقی آخرت دی زندگی رب نے اے دے نالوں بھی بڑی بہتر بنائی ہے کہ سمداز نہ بہتر بنائی ہے. نبی علیہ السلام فرماندے نے صحیح البخاری اندر موجود ہے اللہ قیامت والے دن مینوں شفاعت کبریٰ دا حق عطا کر دیں گے. میں جدو شفاعت کراں گا لوگاں دے حساب کتاب شروع ہون گے. فَيَحْمَدُهُ أَهْلُ الْجَمْعِ كُلُّهُمْ تے پورا میدان معاشر جیڑا میری تعریف نال گونج جائے گا. رب نے آخرت دی زندگی پہلے نالوں بہتر بنائی ہے. دنیا تے پھر کوئی بدبخت اٹھ کے نبی علیہ السلام دی توہین تے گستاخی کر لیندا ہے پر جدوں حشر دا میدان ہونا ہے کسے نو جرت نہیں ہونی. ہر ایک نے میرے پیغمبر دی تعریف کرنی ہے. کیوں؟ وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَىٰ اور یہ ہوئی گل ہے جڑی قرآن نے بیان کی ہے. وَمِنَ اللَّيْلِ فَتَهَجَّدْ بِهِ نَافِلَةً لَكَ عَسَىٰ أَن يَبْعَثَكَ رَبُّكَ مَقَامًا مَحْمُودًا. فرمایا سونیا تانوں مقام محمود مل جائے گا. مقام محمود کی ہے ایسا اعلیٰ مقام کہ جتھے آپ کھڑے ہون گے تے پورا میدان معاشر میرے پیغمبر دیاں تعریفاں کرے گا. وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَىٰ فرمایا رب جیڑا مینوں حوض عطا کرے گا اس حوض دا بھی مقابلہ کوئی نہیں. ہر نبی ترمذی دی حدیث ہے ہر نبی دا اپنا اپنا حوض ہوئے گا لیکن جیڑا میرا حوض ہے وہ دا مقابلہ کوئی نہیں کر سکتا. کیوں؟ وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَىٰ اے جنت جو حوض دا پانی ہوندا ہے جنت دی نہر جو حوض دا پانی ہوندا ہے اے بڑا ہی میٹھا پانی ہے بڑا ہی سفید پانی ہے. وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَىٰ پھر سارا حساب کتاب ہون تو بعد پل صراط تو جدوں گزرن لگن گے تے پل صراط تے میرے پیغمبر کھڑے ہون گے. میرے پیغمبر پل صراط تے کھڑے ہو کے آکھن گے ربی امتی اللہ میری امت اللہ میری امت. صحیح مسلم دی روایت ہے ہر نبی آکھے گا اللہ میری جان اللہ میری جان. میرے پیغمبر فرمان گے اللہ میری امت. کیوں؟ وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَىٰ وَلَسَوْفَ يُؤْتِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ آخرت دی زندگی ہر لحاظ نال اللہ نے اعلیٰ بنائی ہے. پھر آپ جنت دے دروازے تے پہنچن گے. نبی علیہ السلام فرماندے نے جامع ترمذی دی حدیث انا سید ولد آدم یوم القیامت ولا فخر وبیدی لواء الحمد ولا فخر میں ساری اولاد آدم دا سردار ہوواں گا. اس بات اندر میں فخر نہیں کردا حمد دا چنڈا میرے ہاتھ اندر ہوئے گا میں اس بات تے فخر نہیں کردا. وما من نبی آدم ومن صفاہ تے آدم علیہ الصلوۃ والسلام تو لے کے جتنے بھی نبی آئے نے الا تحت لوائی وہ سارے میرے جھنڈے دے تھلے ہون گے پر میں فخر نہیں کردا. کیا اللہ نے شان دیتا ہے وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَىٰ. پھر صحیح مسلم اندر ہے آپ فرماندے نے انا اول من یقرأ الباب میں سب تو پہلا جنت دا دروازہ کھڑکاواں گا. پھر صحیح مسلم دی دوسری روایت اندر ہے نبی علیہ السلام فرمان گے جنت دا خزانچی پوچھے گا کون دروازے تے دستک دے رہا ہے کہ کون آیا ہے. میں دساں گا میں محمد صلی اللہ علیہ وسلم آیا. تے صاحب دل نے بڑا
پیارا نقشہ کھچیا ہے، وہ آندا کوئی نبی حالے قدم نہ ہلاوے، میرا آقا پہلا بہشتاں نو جاوے، تے دربان جنت اے عرضاں سناوے، تے دربان جنت اے عرضاں سناوے، میرے مولا منو حکم سی فرمایا نہ کھولی دروازہ جب تک محمد نہ آیا صلی اللہ علیہ وسلم۔ سانو آندے ہو پیار نہیں، سانو آندے ہو میلاد دی خوشی نہیں، اور ساڈے ورگی خوشی کیتی کنے وے، کنے جدا پیار کر کے وکھایا۔ اسی تے نبی علیہ الصلوۃ والسلام تو علاوہ کسے ول ویکھیا ہی نہیں، ہر لحاظ نال امام منے ہے، اور اسا آمینہ دے لال نو امام منے ہے، جس امام نے جنت دا دروازہ کھٹکایا ہے، جس امام دی کیفیت ہے وے ولل آخرۃ خیر لک من الاولی ولسوف یؤتیک ربک فترضی۔ جنت دا دروازہ کھڑکان گے تے کی کیفیت بنے گی؟ جنت دے دربار نے پوچھیا کون تے ہن دروازے تو میرے پیغمبر بیان کر رہے نے، صاحب دل نے نقشہ کھچیا ہے، فرماندے نے میں محمد آمینہ دا جایا، جلدی دروازہ جنت کھولو، میں امت نال لے آیا صلی اللہ علیہ وآلہ وسلم۔ وللآخرۃ خیر لک من الاولی ولسوف یؤتیک ربک فترضی الم یجدک یتیما فآوی۔ اللہ دے نبی جی یتیم پیدا ہوئے سو، دنیا تے آئے، باپ دنیا تے آن تو پہلا تواڈے نوں جدائیاں دے گیا، باپ دنیا دے آن تو پہلا وفات پا گیا، فآوا تے میں آوا دی شکل اندر تانوں ماں آمنہ دی گود تے ماں آمنہ دا پیار نصیب کر دیتا۔ ماں آمنہ تواڈیاں پرورشاں کر دیاں رہیاں، 6 سال دے ہوئے ماں بھی جدائیاں دے گئی، فآوا تے میں آوا دی شکل اندر دادا عبد المطلب دی پرورش تے نگرانی اندر تانوں جگہ عطا کر دیتی ہے۔ 8 سال دے ہوئے دادا بھی دنیا تو چلا گیا تے میں ابو طالب دی شکل اندر تانوں رہن سہن واسطے جگہ دیتی ہے، تہاڈیاں نگرانیاں ہوندیاں رہیاں، تہاڈے پل تسی پروان چڑھدے رہے، بچپن گزریا، لڑکپن گزریا، جوانیاں آئیاں، 40 سال دے ہوئے تے میں نبوت عطا کی تھی۔ اللہ دے نبی جی ہے تے یتیم سو، معاشرہ بڑا بگڑیا سی، وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ، اس معاشرے اندر تسی پیدا ہوئے، پر اللہ دے نبی جی میں جگہ کیسی دیتی ہے، اس معاشرے اندر پیدا ہو کے 40 سال گزار کے کوہ صفا تے چڑھ کے آندے نے فقط لبثت فیکم عمرا من قبلی، فقط لبثت فیکم عمرا من قبلی افلا تعقلون۔ اور 40 سال دا عرصہ گزارے ہے، دن بھی تواڈے اندر گزرے، راتاں بھی تواڈے اندر گزریاں، ہر لحاظ نال میرا لمحہ جڑا ہے تواڈے اندر گزرے ہے، بچپن بھی تواڈے اندر گزرے ہے، لڑکپن بھی تواڈے اندر گزرے ہے۔ ذرا کسے ایک عمل، ایک فعل تے ایک منٹ تے انگلی تے رکھ کے وکھاؤ، الم یجدک یتیما فآوا، کیسی جگہ رب نے عطا فرمائی ہے، بچپن تے بھی کوئی انگلی نہیں اٹھا سکیا۔ عموماً جڑا باپ دنیا تو ٹر جائے وہ یتیم بگڑ جاندا ہے، پر میرے پیغمبر دا بچپن، میرے پیغمبر دی یتیمی، الم یجدک یتیما فآوا ووجدک ضالا فہدا۔ اللہ دے نبی جی انہاں مکے والیاں دیاں حرکتاں دیکھ دے، کتے لات نو پوج دے، کتے منات نو پوج دے، کتے عزا نو پوج دے، کتے جناب غیر اللہ دے نام تے جانور ذبح کر دے، کتے قطع تعلقیاں کر دے، عزتاں نو پمال کر دے، چوریاں کر دے، ڈاکے مار دے، راہ زنیاں کر دے، ہر ایک جرم انہاں اندر موجود سی تے تسی بے خبر ساؤ میں کیویں انہاں دی اصلاح کراں، تہاڈے کول اصلاح کرن دا طریقہ نہیں سی، پھر اللہ نے احسان کیتا فہدا کیویں، لقد من اللہ علی المؤمنین، فرمایا پھر احسان کیتا، لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمت وإن کانوا من قبل لفی ضلال مبین۔ کیا شان رب نے عطا فرمائی
بنائی ہے، اللہ نے طریقہ عطا کیتا ہے تے نبی علیہ السلام نے اعلان کر کے کہہ دیتا ہے قل ھذہ سبیلی ادعو الی اللہ علی بصیرۃ انا ومن اتبعنی، فرمایا مینوں اللہ نے ایسا سیدھا تے ایسا واضح راہ عطا کر دیتا ہے، میں حکمت و بصیرت دنائی دے نال پوری عقل مندی نال تانوں رب وال بلا رہا، وان ھذا صراطی مستقیما فاتبعوہ، اے میرا سیدھا راہ جے ایدی پیروی کر لو۔ فرمایا اللہ دے نبی جی تانوں ہر طرح دا طریقہ عطا کر دیتا ہے، فہدا میں تانوں ہدایتاں عطا فرما دتیاں نے، ووجدک عائلا فاغنا، اللہ دے نبی جی ضرورت مند سو میں تہاڈیاں ضرورتاں پوریاں کیتیاں، رہنمائی دے حوالے نال ضرورت مند سو رہنمائی دے طریقے بیان کر دیتے، رب دے تعارف دے حوالے نال ضرورت مند سو میں رب نے تانوں اپنی پہچان کروا دیتی ہے، تسی دنیا دے حوالے نال ضرورت مند سو میں رب نے تہاڈیاں ضرورتاں پوریاں کر دتیاں نے، ہر لحاظ نال تانوں غنی کر دیتا ہے، مکے اندر تانوں جگہ کوئی نہیں سی دیندا تے میں رب نے تہاڈی ضرورت پوری کر کے مدینے جیسا شہر تانوں عطا کر دیتا ہے، فاغنا میں رب نے ضرورتاں پوریاں کیتیاں، پھر کیویں ضرورتاں پوریاں کیتیاں، مدینے رہ کے تڑف دے رہ اللہ بیت اللہ تے بیت اللہ ہی ہے، تیرا گھر تے تیرا گھر ہی ہے، عمرے حج واسطے پھر میں رب نے تانوں مکہ بھی عطا کر دیتا ہے، ووجدک عائلا فاغنا، ہر لحاظ نال میرے پیغمبر نو اللہ نے غنی کر دیتا ہے، اللہ دے نبی جی ہن اینا انعام کیتا ہے، اینا مال دیتا ہے، اینیاں دولتاں دتیاں نے، ہن تہاڈی ذمہ داری کی ہے، فَأَمَّا الْيَتِيمَ فَلَا تَقْهَرْ، یتیم نو نہیں ڈانٹنا، یتیم نو نہیں چھڑکنا، تسی آ بھی تے یتیمی دا دور گزاریا ہے، جان دے ہو دی تکلیف کی ہے، اے اونوں ہی پتہ ہے جدا باپ دنیا تو چلا جائے، اللہ دے نبی جی یتیم تے پہلے ہی بڑا دکھی ہوندا ہے، ہر لحاظ نال او دے تو دستے شفقت جڑا ختم ہو جاندا ہے، یتیم دروازے تے آئے فلا تقہر، اونوں نہیں ڈانٹنا، یتیم دے سر تے دستے شفقت رکھنا ہے، واقعتاً میرے پیغمبر نے جے رب نے اینے انعام کیتے نے، اینی اونچی شان پا کے میرے پیغمبر نے یتیماں دا بھی حق ادا کر کے بخایا ہے، سلسلہ صحیح اندر روایت ہے، توجہ نہ سننا ایمان تازہ ہوئے گا، میرے پیغمبر نے کیویں یتیماں نو دلاسے دیتے نے، حضرت بشر بن اقربہ رضی اللہ تعالی عنہما انہاں دے والد گرامی حضرت اقربہ میدان احد اندر شہید ہو جاندے نے تے حضرت بشر رضی اللہ تعالی عنہ اپنے باپ دی جدائی اندر بڑا روندے نے، اپنے باپ دی جدائی اندر بڑے آنسو بہاندے نے، فرماندے نے فمر ربی النبی صلی اللہ علیہ وسلم وانا ابکی، ایک دن اسی طرح میرے پیغمبر علیہ السلام میرے کولوں دی گزرے، میں راہ چ بہ کے اپنے باپ نو یاد کر کے آنسو بہا رہا، میرے پیغمبر نے ویکھیا یتیم دیاں اکھاں چ آنسو نے، یتیم جڑا اودیاں اکھاں رو رہیاں نے، نبی علیہ السلام قریب آئے، فرمایا اے بشر کیوں رونا ہے؟ اللہ دے نبی جی باپ دنیا تو چلا گیا ہے، باپ جیسی عظیم نعمت اونوں ہی پتہ جدا دنیا تو چلا گیا ہے، بدبختہ 10 روپے دے پیچھے اپنے باپ نو رولانا ہے، اپنے باپ نہ بدتمیزیاں کرنا ہے، اپنے باپ نو اکھاں کڈنا ہے، جن نے چھوٹی عمر تو تینوں پال پوس کے جوان کیتا ہے، جن نے تیری تعلیم دا سارا خرچہ اٹھایا ہے، جن نے اپنی جوانیاں تیری تعلیم تے ترقی واسطے رول دتیاں نے، اللہ دے نبی جی باپ دی جدائی نے رولا دیتا ہے تے نبی پاک فرماندے نے اے بشر اما ترضا ان اکونا انا ابوک و عائشہ امک، کیا اس بات پہ راضی نہیں میں محمد صلی اللہ علیہ وسلم تیرا باپ تے عائشہ تیری ماں ہے، رضی اللہ تعالیٰ عنہ، رضی اللہ تعالیٰ عنہ، میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے یتیمہ دا کتنا خیال کیتا ہے، اور بھرا دنیا تو چلا جائے یتیم پتیجیاں نال پتیجیاں دا خیال کریا کر، میرے پیغمبر فَأَمَّا الْيَتِيمَ فَلَا تَقْهَرْ، ایک بندہ آیا ہے مسند احمد دی روایت ہے، آگے اندر اللہ دے نبی جی دل بڑا ڈاڈا ہو گیا ہے، دل نرم نہیں ہوندا، آپ فرماندے نے فَامْسَحْ رَأْسَ الْيَتِيمِ، کسی یتیم دے سر تے ہاتھ رکھے گا اللہ تیرے دل نو نرم کر دے گا، فَأَمَّا الْيَتِيمَ فَلَا تَقْهَرْ، بدبختو یتیماں دا مال کھانا شروع کر لیا، کیسے تساں رسم و رواج دے پھندے پا دیتے، کیسیاں بدعات تے خرافات تو شروع کر لیاں، ایک دا باپ دنیا تو چلا گیا ہے، دوجا کل دے خرچے، تیجے دے خرچے، اے ساتویں دے خرچے، یتیم دا مال کھاندے ہو، رب کہہ رہے نے جڑا یتیم دا مال کھاندا ہے اپنے پیٹ اندر جہنم دی اگ دے انگارے بھر رہا ہے، اپنے پیٹ دی خاطر کیسی بدعت جاری کیتی کہ جہنم دی اگ دے انگارے بھر دے، تانوں حیا نہ آئے
کوئی فَأَمَّا الْيَتِيمَ فَلَا تَقْهَرْ دے کچھ نہیں سکدا کم از کم وہ مال تے نظر تے نہ رکھ فَأَمَّا الْيَتِيمَ فَلَا تَقْهَرْ وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ سوالی آ جائے سوالی نو نہیں ڈانٹنا اچھے انداز ہے کچھ تے دے دیو نہیں دینا چاہندے اچھے انداز نہ اگر جواب بھی دینا چاہندے ہو تے اچھے انداز نہ جواب دیو اونوں دعا دے دیو جویں عام مشہور جملہ بڑی اچھی دعا ہے اللہ بھلا کرے بھائی اللہ خیر کرے بھائی اللہ تیرے تے آسانیاں پیدا کرے اچھے انداز نہ ڈانٹن دا تساں دے کم ہی ہے بنایا واما السائل فلا تنہر سوالی نو چڑکنا نہیں او چڑکنا تے دور دی گل میرے پیغمبر نے کیسا کردار پیش کیتا ہے صحیح مسلم اندر روایت موجود ہے حضرت جریر بن عبداللہ بیان کردے نے رضی اللہ تعالی عنہ مضر قبیلے دے کچھ لوگ آئے خفاتن عراتن ننگے پیر سن تے پاٹے پرانے کپڑے پائے جدوں میرے پیغمبر نے انہاں دی حالت ویکھی کہ مدینے جیسی آبادی فتوحات ہو چکیاں صحابہ دا کاروبار پھر بھی یہ حالت مسلماناں دی ایمان والیاں دی کہ انہاں اندر رہن والے جڑے نے پھٹے پرانے کپڑے پا کے تے ننگے پیر زندگی گزار رہے نے فاطمہ آرا وجہ رسول اللہ چھ لفظ تیرے دل اندر اتر جان فاطمہ آرا وجہ رسول اللہ نبی علیہ السلام دا اے حالت ویکھ کے غصہ چڑھ گیا چہرے دا رنگ تبدیل ہو گیا مسلماناں دی آبادی صحابہ میرے دی آبادی تے انہاں اندر اتنے مالدار بھی لوگ پھر بھی کوئی سجے کبے تے آن نہ کرے خرچ نہ کرے ایسا نہیں ہونا چاہیے توجہ کرو کپڑے لے کے دیو انہاں نو کھانا لے کے دیو تسی کی سمجھدے ہو رب تانوں جڑا مال دے رہا ہے او دے اندر غریباں دا حق نہیں اج تے سمجھیا ہی جاندا ہے غریب دا کیڑا کوئی حق ہے مسکین دا کیڑا کوئی حق ہے نبی علیہ السلام فرماندے نے تانوں رزق جڑا ہے تواڈے کمزوراں دی وجہ تو دتا جاندا ہے او دا حق رب نے بنایا ہے توانے حق کوئی نہیں میری کمائی ہے نبی علیہ الصلوۃ والسلام نے منظر ویکھیا آپ نو غصہ آیا فداخلا آپ اپنے گھر داخل ہوئے گھروں کوئی شے نہیں لبھی ہر شے تے میرے پیغمبر بانٹ دیا کردے ثم خرج نبی پاک نکلے اتنی دیر ہوئی ہے زور دی نماز دا وقت ہو گیا ہے پیارے بلال نے اذان دی اقامت کئی نماز پڑھائی فخطبہ میرے پیغمبر نے خطبہ ارشاد فرمایا تے آپ نے خطبے اندر کی فرمایا ہے صحیح مسلم دے الفاظ آپ نے پہلی آیت پڑھی یا ایھا الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدہ او ساری کائنات دے لوگوں شرق دے غرب دے شمال دے جنوب دے پوری کائنات اندر سارے انسان رب نے ایک جان تو پیدا کیتے نے کسی نو تکلیف اندر ویکھ کے تانوں اپنی تکلیف محسوس ہونی چاہیے آپ نے آیت پڑھی اے تربیت کیتی کہ احساس ہونا چاہیے کسی دی تکلیف نو اپنی تکلیف سمجھ تا انسان کا احترام دا حقدار ہے مسلمان تے دے نال اونچا درجہ ہے یا ایھا الناس انسان دے دوجے بھی انسان تے جے کسی انسان دی تکلیف ویکھ کے احساس پیدا نہیں ہوندا مسلمان ہونا تے دور اپنی انسانیت تے غور کر میں انسان بھی ہاں کہ نہیں آپ نے آیت پڑھی پھر فرمایا سورہ حشر دی آیت پڑھی یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد میرے صحابہ قیامت والے دن جو اگے بھیجنا جے وہی کام آنا جے اچھے جوڑ کے رکھے ہیں کھ نہیں جے ہونا وہی کام آنا جے جڑا خرچ کر دینا جے اللہ دی راہ اندر غریباں مسکیناں تے نبی علیہ الصلوۃ والسلام نے ترغیب دتی تے نبی دے جانثار نبی دے حکم تے جاناں وار دیندے سن مال کی شے درہم و دینار کی چیز ہے پھر صحابہ دوڑے تے میں حدیث پاک اندر پڑھیا کیسا منظر بنیا کوئی آ رہا درہم لے کے کوئی آ رہا دینار لے کے کوئی آ رہا کپڑے لے کے کوئی آ رہا گندم لے کے کوئی آ رہا کھجوراں لے کے حتیٰ کہ ایک انصاری صحابی دے بارے ہوندا ہے حدیث اندر انج دوواں ہاتھاں اندر درہم و دینار پھڑے نے سانبے نہیں جا رہا ہے ڈگ دے جاندے نے تے انج بڑی مشکل انج پھڑ کے نا نبی علیہ الصلوۃ والسلام دے سامنے رکھ دیندا ہے صحابہ نو نبی پاک نے اللہ دی راہ اندر خرچ کرن دی ترغیب دتی ہے تے میں اسی حدیث دے الفاظ پڑھ کے سنا رہا ہاں حضرت جریر بن عبداللہ فرماندے نے میں ویکھیا ولو بشق تمرتن کسے کول کوئی شے نہیں کھجور دا ایک ٹکڑا ہی ہے وہ بھی اونے آپ نہیں کھادا نبی پاک دے حکم تے وہ بھی اپنے بھائی واسطے وقف کر دیتا ہے وقف کر دیتا ہے تے جدوں اے منظر ویکھیا کپڑیاں دا ڈھیر لگ گیا ہے اناج دا ڈھیر لگ گیا ہے پیسیاں دا ڈھیر لگ گیا ہے تے حدیث دے الفاظ نے یا تحلل کا انه مذهبا نبی پاک دا چہرہ انج چمکیا ہے جویں سونے دی ڈلی چمکیا کر دی ہے کیا چمک ہے سونے دی آپ اتنا خوش ہوئے تو بہرحال آپ نے فرمایا میرے صحابہ اے جڑا دنیا اندر عمل کر لینا جے جن نے پہلا خرچ کیتا ہے نا او دے لو ویکھ کے جڑا باقی لے کے آیا فرمایا باقیاں دا بھی اجر پہلے نو اللہ عطا کر دیندا ہے لیکن
انہاں دے اجر چوں کوئی کمی نہیں کردا۔ تے اگلی بات بھی اسے حدیث دے آخر تے وہ میرے تیرے واسطے بہت بڑا سبق ہے جو اج معاشرے دی کیفیت بن گئی ہے۔ فرمایا تے جن نے اللہ دی راہ مال خرچ کرن تو ڈکیا، کوئی ایسیاں گلاں کیتیاں، کوئی گناہ دے کام اندر نمونہ بن گیا، او دے اللہ ویکھ کے جن بخل کیتا، کنجوسی کیتی ہے، صدقہ نہیں کیتا، اپنا تے گناہ ہویا سو، آپ تے سب بن کے جڑا بیٹھا ہے، آپ تے جڑے بخل دی وجہ تو اینو گناہ ہویا ہے، انہاں دوجیاں دا بھی گناہ اے دے ذمے پے گا۔ ذرا غور کیجئے اج دے اس معاشرے اندر جدوں اللہ دے گھر نال تعاون دا خرچ دا اعلان کیتا جائے، مساجد و مدارس نال خرچ دا اعلان کیتا جائے، یا دیگر کسی بھی علاقے اندر کوئی آفت دا شکار ہو جائے، کوئی کسی سیلاب دا، زلزلے دا یا دیگر کسی عذاب دا شکار ہو جائے، انہاں دی مدد واسطے، اہل ایمان واسطے اعلان کیتا جائے، تے جیڑا ہوندا نا مولویاں دا تے کام ہی منگنا ہے، اپنا بھی بیڑا گرک کیتا سو، ایدی گل سن کے جن نہیں خرچ کرنا انہاں دا بھی بیڑا گرک کر کے انہاں دا گناہ بھی اپنے ذمہ لیا۔ وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ، نبی علیہ السلام نو حکم سی سوالی آ جائے تے ڈانٹنا نہیں۔ ہن اے مضر دے قبیلیاں نے سوال نہیں کیتا، خود میرے پیغمبر نے انہاں دی کیفیت ویکھ کے انہاں واسطے سارا معاملہ کیتا ہے۔ اے وی اعلیٰ کردار تے اعلیٰ اخلاق۔ وَأَمَّا بِنِعْمَتِ رَبِّكَ فَحَدِّثْ، فرمایا رب نعمتاں دے تے رب دیاں نعمتاں بیان کریا کرو۔ مانا کی ہے اللہ نعمت دے تے رب دا نام لے کے بیان کریا کرو، فخر نہ کریا کرو، آکھیا کرو اللہ نے مینوں صحت دیتی ہے، اللہ نے مینوں جوانیاں دتیاں نے، اللہ نے مینوں صحتاں دتیاں نے، اللہ نے مینوں شفاواں دتیاں نے، اللہ نے مینوں اولاد دتی ہے، اللہ نے مینوں کاروبار، ہر گل کرن تو پہلا رب دا نام لیا کرو۔ وَأَمَّا بِنِعْمَتِ رَبِّكَ فَحَدِّثْ، اللہ سے ایمان اندر نبی علیہ السلام دی سیرت تو سانو یہ سبق سیکھ کے عمل دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔